نبی کریم علیہ السلام کے بعد جب ابو بکر صدیق نماز پڑھاون واسطے مصلی تے کھلوندے سن نا تے آپ جدو نماز دے دوران سانس لیندے سن تے آپ دی سانس دے وچوں انج آواز آندی سی جویں ہانڈی دے ابلن دی آواز آندی ہے، سانساں وچوں انج بو آندی سی جویں کباب وچوں آندی ہے، یعنی آپ دا کلیجہ حضور دے ہجرے چ سڑ گیا۔ آپ دے وصال پاک تو بعد ایک دن حضرت عمر فاروق آپ دے گھر تعزیت کرنے واسطے افسوس کرن آئے، اور جتھے ابو بکر صدیق دی چار پائی سی نا اس دے اوپر آپ نے چھت دیکھیا تو عمر فاروق نے دیکھیا کہ اوپر چھت جلی ہوئی سڑی ہوئی۔ انہاں گھر والے نے پوچھا تواڈے گھر اگ کدوں لگی؟ گھر والے نے آکھیا اگ نہیں لگی۔ پوچھا پھر چھت کیویں سڑی؟ صدیق اکبر دے گھر والے کہنے لگے جس دن نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا اس دن تو بعد جدو ابو بکر رات نو لیٹ دے سن تے نبی پاک دے وچھوڑے چ ہوکے ہی انج دے مار دے سن، ہوکیاں نال چھت سڑ گئی سی۔